میرے ذمے بائی امتیاز نے ایک واقعہ لگایا ہے نبی پاک دی اڈیک دا. میں بس اس آیت دا سہارا لے کے تے واقعہ نو شروع کرنا ہے. انجنائن سارے قرآن با سے ہاتھ چک کے بولو سبحان اللہ. میں دعا کرنا قبلہ شاہ صاحب آمین بول دینا یا اللہ جڑا قرآن با سے دوویں ہاتھ چک کے سینہ ٹل لا کے سبحان اللہ بولے مدینہ چلا جاوے. تا یا اللہ تیرا جاندہ کچھ نہیں جڑا ہور اچھا بولے اپنی امی تے ابو دنال عمرہ کرنا چلا جاوے. تا یا اللہ جڑا ہور اچھا بولے اج رات نو اکھ لگے میلاد والے آقا دی زیارت نصیب ہو جائے. تو یا اللہ تو سا کون کہنا فیقون ہو جانا ہے. یا اللہ جڑا ہور اچھا بولے انہوں جاگ دیاں اکھنا حضور دی زیارت نصیب فرما دے. انج بولو جی میں محفل ہون شروع ہوئی ہے. سنو قرآن اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم. اللہ کریم نے ارشاد فرمایا ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتکا ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انکا انت العزیز الحکیم. اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نال انہ دے بیٹا اسماعیل علیہ السلام کعبے دی تعمیر مکمل کرن تو بعد کعبے دے سامنے ہاتھ اٹھا کے دعا کی تھی یا اللہ اتھے اپنا او نبی بیج دے. یا اللہ اتھے اپنا او نبی بیج دے. گرامی قدر حضرات میرے نبی دا میلاد اللہ دے نبی ابراہیم پہ پڑھ دے نہیں اسماعیل علیہ السلام بھی نال پڑھ دے نہیں. امام بغوی نے لکھے آئے تیرے میرے کملی والے آقا نے فرمایا آئے میں ابراہیم دی دعا عیسیٰ علیہ السلام دی بشارات اپنی ماں آمینہ دا او خواب جڑا انہوں نے ویکھے آئے باسی والا والی جو جملہ سمجھیں آبے سبحان اللہ بولے آجیں اج نبی دی اڈیک جی محفل سجا کے بیٹھے آئے نبی دا میلاد اسائی نہیں پڑھے آئے پہلے جن بھی نبی آئے نے قرآن نے دسی آئے اور نبی کہندے سن یا اللہ نبی بھیج دے عاشق میلاد سجا کے کہندہ ہے اور نبی آگے آئے. بولو سبحان اللہ. رب دا قرآن کے اندہ انہوں دعا کی تھی یا اللہ ان نبی بیج دے تے عاشق محفل سجا کے اندہ او جڑے نبی دیاں اڈیکا نبی بھی کر دے رہے او نبی آگے آئے او نبی آگے آئے. بس او دی یاد اندر سارے بیٹھے ہیں تو میرا دل کردہ ہے میرے کو وقت نہیں کہ میں تو زیادہ لمبی چھوڑی گل سنا ماں برحال کہ میرے نال پڑھو یاد تیری دام دیوا بالیا جن نے حضور دی یاد دا دیوا بالیا ہے انج ہاتھ کھڑے کرے تے گنبد خضرہ دا تصور کرے تے اکھاں بند کر کے حضور نو آباد مارے تے سارے میرے نال مل کے پڑھو یاد تیری دام میں دیوا. آخر آلے بھی ہاتھ چوکے پڑھو یاد تیری داغ میں دیوا بالیا یاد تیری داغ میں دیوا یاد تیری داغ میں دیوا بالیا ہن آوی جا واللیل زلفاں. یا اللہ جنا اچھی آواز نال پڑے اج رات میں اکھ لگ جاوے لگ مدینے والے نال جاوے حضور تشریف نہ کے آ جان حضور دا چہرہ وے کے لوکاں نہیں آکھے تو سچے دلوں آواز مار لے تیرے آواز مارنے چھ دیر لگ سکتی ہے او دے آون چھ کوئی دیر نہیں لگ دی. تو سارے مل کے پڑھو آوی جا واللیل. انج پڑھو جی میں محفل ہون شروع ہوئی ہے آوی جا
جا واللیل زلفا والیا. لو بھئی میں جلدی جلدی نال میں جڑے واقعے دی فرمائش ہوئی ہے جو ذوق ہے تے شروع کراں. انج نہیں بھئی میں دیکھ رہا کہ بلا شاہ صاحب کدے اگلے بول دینے تے پچھلے چپ کر جاندے نے تے پچھلے بول دینے تے اگلے چپ کر جاندے نے. بڑا سونا ساک ڈاندے ایک دوجے دا ہے ماشاءاللہ. بڑا اتفاق ہے تے اللہ کرے اس اتفاق جے اللہ مزید برکتاں پائے. لڑان میں بھی نہیں آیا ہن ایک دوجے دا سان نہ کٹاؤ. ایک واج سارے بولو سبحان اللہ. کیونکہ رب کعبہ دی قسم مالک تا بڑا ہی کرم ہے الحمدللہ. میں پہلے گل کی تھی کہ میں میک پکڑ کے اور عادت نہیں ہے کہ بس چھوڑ جوڑ جانا ہے. اللہ دی قسم صبح 3 بیان کرنے ہیں. پہلا بیان مگوال کرنا ہے دوجا قبلہ چشتی صاحب دے کار. تیسرا ڈرس کے کوٹ نام داس کرنا ہے. الحمدللہ ڈیلی دی مصروفیات سوشل میڈیا جڑے دوست بھیج دن انہوں پتہ میرا. ایک باری محبت نہ بولو سبحان اللہ. یمن دے اندر ایک بادشاہ اپنا قافلہ لے کے ٹردا جا رہا. ذہن چ خیال راستے دے اندر جڑا شہر جڑا ملک آیا انہوں فتح کر کے اپنے نال ملا لینا ہے. اس بادشاہ دا نام تبا حمیری ہے. او دے نال فوج ٹردی جا رہی. راستے دے اندر جڑا شہر آندا انہوں فتح کردا. علماء نال لگا لیندا, حکیم تے طبیب نال لگا لیندا, عورتاں نو پکڑ کے لونڈیاں تے غلام بنا لیندا. او دے اندر جڑے فوجی ہوندے نے انہاں نو فوج دے اندر شامل کر دیندا. 1-2 شہر جننے بھی ملک راستے چ آئے فتح کردا رہیا. میرے کو لمبا چوڑا وقت نہیں کیونکہ یہ واقعہ کم از کم 1.5 گھنٹے والا واقعہ کٹو کٹ بھی, لیکن میں شارٹ کٹ مزید کراں گا. حضرات گرامی توجہ رکھے. آجے بادشاہ ٹردا جدو مکہ المکرمہ دی زمین تے آیا نا, مکہ شہر دے اندر آیا تے مکہ والیاں ادھا ادب تے احترام تے استقبال نہیں کیتا. ادھے ذہن چ غرور تے تکبر ہے کہ میں جس شہر تے ملک چ جانا ماں لوگ میرا استقبال کر دینے ادب کر دینے, انہاں میرا استقبال ہی نہیں کیتا. انہیں علماء نو بلا کے آخدہ انہاں مکہ والیاں نے میرا کیوں نہیں ادب تے استقبال کیتا. علماء بول کے آخدہ نے یہ مکہ والے مکہ چ بس دینے تے مکہ دے بچ کعبہ ہے تے جڑے کعبے دے گوانڈی نے او کسے نو کی سمجھ دینے. ایک کعبے دے گوانڈی نے اس سمجھ دینے سمجھ و شان والا گھر کعبہ ہے. اور دنیا تے کوئی انسان کوئی نہیں ایسا اتنی مقام والا جن نے کعبے دا مقام ہے. انہیں سمجھ آئی کہ اے کعبے دی وجہ تو میری عزت نہیں پہ کر دے. او دے ذہن چ خیال آیا کہ میں کیوں نہ معذاللہ کعبہ ہی ڈا کے رکھ دینا ماں, کعبہ ہی ختم کر دینا ماں. اس کعبے دی وجہ تو انہیں میری عزت نہیں کی تھی. انہیں اتنی گل سوچی کہ او دے سر دے اندر درد شروع ہو گیا. اتنا درد ہو گیا کہ او درد دے اندر آرام نہیں آ رہا. علماء انہوں دم کر دے نال حکیم دے طبیب انہوں دعائی دیں دے نہیں. او دے سر دے درد دے ویچ کوئی کمی نہیں آ رہی. او دا آہستہ آہستہ سر درد وجدہ جا رہے آئی. انہیں علماء نے اکٹھا کیتا ہے. صبح سب تو وڈے عالم دین بلا کے آخدائے میرے سر دی درد کیوں نہیں جا رہی. او عالم بول کے آخدائے تیرے ذہن جکیتے کعبے نو ڈان دا خیال تے نہیں. کہندہ ہاں میرے ذہن جا کعبے نو ڈان دا خیال ہے. او عالم دین بول کے آخدائی پہلے اپنے ذہن جو کعبے نو ڈان دا خیال نکال دیں پھر تو ٹھیک ہو جامے گا. او کہندہ میں وعدہ کرنا ہوا میں کعبے نو نہیں ڈاواں گا. میں وعدہ کرنا ہوا میں اپنے ذہن جو خیال نکال دینا ہوا. میں بھی اس کعبے دا ادب کراں گا جدا سارا جگ ادب کردہ. میں بھی اس کعبے دا ادب کراں گا خیال ذہن چو نکال دینا. علماء نو کہندہ آؤ نا میرے نال تے جا کے ویکھی او کعبہ ہے کنج دا. اور جدا ذہن دے اندر خیال ڈامن دا آوے تے درد شروع ہو جاوے. اگر میں ذہن چو خیال نکالنا تے میرے سر دی درد ٹھیک ہو جاوے. آؤ نا میرے نال منو کعبہ دکھاؤ. او کعبہ ویکھن گئے جے تسی سبحان اللہ بولو تے ایتھے بھی پڑھنا قرآن. جڑا جڑا تھک گیا ہے ہاتھ چوک کے بولو سبحان اللہ. اچھا ہن ودی نو ستہ ہی کہہ رہا ہے. ہن جڑا فریش بیٹھا او ہاتھ چوک کے بولو سبحان اللہ. اللہ دا قرآن آخدا ان اول بیت وضع للناس الذي ببكة مباركا وهدى للعالمين. اللہ
نے فرمایا او کعبہ پہلا گھر میرے نبی نے فرمایا مکہ پکا تو نکلی آئے پکا دا مانی چوس لینا تیرے میرے کملی والے آقا نے فرمایا جیڑا پہلی نگاہ کعبے تے ماردہ کعبہ دے سارے زندگی دے گناہ چوس لیندا دے سارے زندگی دے گناہ ختم ہو جاندے نے انج ہوندہ جی میں زندگی چکے دے گناہ کیتا ہی نہیں وہ کعبے دی زیارت بعد سے گیا کعبہ بیکھیا المختصر کے ادھے ذہن سے خیال آیا میں اس کعبے تے کیوں نہ غلاف ڈالا سب تو پہلا بس اتبہ حمیری جن نے کعبے تے کالا غلاف ڈالیا اتو سفر شروع کیتا علماء بھی نال چل دے جا رہے حکیم طبیب نجومی بھی نال سارے ٹور دے جا رہے ملک تے شہر فتح کردہ جا رہا جڑے ویلے ہوتا کافنا ٹوڑتا 350 میل دور گیا ہے 350 میل دور جا کے اوتھے علماء رک گئے نہیں تے علماء بول کے آخدنے ایدے تو یگے اسا نہیں جانا اسی یہ تھائی رہنا تے تو باہو میری علماء نو کہندا ایتھے کیوں رکے ہو ایدے تو اگے کیوں نہیں چل دے جا رہی تے علماء بول کے آخدنے سانو اس مٹی وچوں رب دے حبیب محمد خوشبو پیوں دی سانو ایتھے حضور دی خوشبو پئی آ رہی ہے تے جڑے ویلے نام محمد صلی اللہ علیہ وسلم سنے آئے تو باہو میری بول کے آخدا اے محمد کون نہیں علماء بول کے آخدنے اور رب دے آخری نبی تے رسول نہیں خاتم النبیین نہیں سارے نبیوں تے رسولہ دے بعد چیان گئی ایتھے آکے مدینہ نو وسان گئی تے تو باہو میری علماء نو پچھدائے تو سویونا دی شان کی علماء کہنے نے تینوں کیڑیاں شانہ بیان کر کے دسیے علماء کہنے نے جدہ یوتے رب دا حبیب راضی ہو جاوے گا رب بھی اس بندے تے راضی ہو جاوے رب بھی اس بندے تے راضی ہو جاوے گا حضرات گرامی توجہ رکھے آجے او بول کے آخدن دسائیوں دی شان کی دسائیوں دا مقام کی علماء نے جڑی حضور دی شان بیان کی تھی عاشق دی بولی چھ بول کے آکھائیں تے سارے کندے انگے رتبہ کرا بیان کی اس بے مثال دا رتبہ کرا بیان کی اس بے مثال دا ثانی نہ کوئی آمینہ مائی دلال دا تو باہو میری بول کے آخدائی جے تھے رب دا حبیب آن والا آئے پھر میں بھی یہ تھی رہنا انہیں اپنے غلامہ نو حکم دیتا ہے اس زمین تے 1000 مکان بنا دیو کہندہ میں بھی نبی دیا راما ڈھکنا تو باہو میری دے سارے لوگ میرے حضور دیا راما ڈھک دے نہیں تو باہو میری ایک دن ٹریا علماء دے قریب آیا آگے کہندہ سونے دے آن چکنی دیر رہ گئی ہے علماء کہندہ بڑا وقت پہ آئی تو باہ میری میرے نبی دی ولادو تو 1000 پہلے آیا ہے علماء کہندے اجے اس سونے نو یہاں دے بڑا وقت لگنا ہے تو باہ میری کہندہ کہ خط لکھن واسے میں نو چید دے دیو او خط لکھ دائے تے خط لکھ کے آخ دائے میں دنیا تو جے ٹر گیا اے خط نبی نو میرا دیا دے وچ لکھیا کملی والیا میرا سلام قبول کرو کملی والیا توڑا کلمہ میں پہلے ہی پڑھ چلا ہوں پتہ نہیں زندگی ہوئے کہ نہ ہوئے بس ایک کوئی عرض کرنا ہوں جدوں کل قیامت والے دن جتھے اپنے عاشقان دی گنتی کرے گا سونیاں وچ میرا بھی نام لکھ لیا
گل ایک کوئی عرض کرنا ماں جتھے اپنے عاشقاں دی گنتی کرو گے بچ میرا بھی نام لکھ لے آجے حضرات گرامی 1000 مکان انہاں 1000 دے اندر ایک مکان ڈبل سٹوری بنایا بس جلدی جلدی نال آخری گل کریے تقریر نو کلوز والا لے کے آواں حضرات گرامی 1000 مکان او دے اندر علماء نو شادیاں کر کے رکھیا ایک ڈبل سٹوری مکان او دے اندر سب تو وڈے عالم دین نو رکھیا نالوں نو خط دیتا آکھیا جے نبی پاک تیرے ہوندیاں آن تے خط دمی اگر تو بھی ٹر گیا اگوں اپنی اولاد نو دیں تیری اولاد ٹر گئی اگوں کوئی اپنی اولاد نو سلسلہ چلتا میرا خط نبی نو دے آجے حضرات گرامی ادھر تو بہمیری دا انتقال ہویا 1000 سال بعد میرے نبی دی ولادت ہو گئی میرے نبی دی ولادت ہو گئی المقتصر کے او بھی وقت آ گیا میرے نبی دے ماڑے ماڑے غلامانوں ابو جہل ورگیاں نے ماریا میرے نبی پاک دے ہجرت کرن دا ویلا آ گیا حضور ہجرت کی تھی مدینہ طیبہ آ رہے مدینے والیاں نو خبر ملی کملی والے آقا آ رہے نے اور روزانہ آ کے حضور دی حرامہ بیخ دینے روزانہ آ کے بیخ دینے تقریباً 17 دن روزانہ آ کے حضور دی حرامہ بیخ دینے ایک دن مدینے والے بیخ دینے تو ٹر دے آ رہے نے مدینے والے بیخ دینے دو ٹر دے آ رہی جڑے ویلے ٹر دے قریب آ گئی تے مدینے والے کی بیخ دینے اساں تے سنیا سی نبی نے آنا اے تے دو یار نے دوہاں دا لباس ایک جیسا ہے کردار ایک جیسا ہے دوہاں دی دستار ایک جیسی ہے دوہاں دی گفتار ایک جیسی ہے دوہاں دی رفتار ایک جیسی ہے مدینے والے ابو بکر صدیق دے نبی کریم دے قریب آ گئی کوئی ابو بکر صدیق دے ہاتھ پہ چمدائی کوئی نبی کریم دے قدم پہ چمدائی ابو بکر صدیق نو سمجھی آ گئی تے آ فرما دینے اپنی چادر اتا کے نبی دے سایہ کر کے دسیا مدینے والیو پلے کھجنا رہ جایا دے میں غلام آ نبی بیٹھائی تے او وکھری گلے یار نے کول رکھ کے رنگ اپنا ہی چڑھا دیتا او اللہ وکھری گل یار نے کول رکھ کے رنگ اپنا ہی چڑھا دیتا ہے حضرات گرامی توجہ رکھے آجے اس رنگ دا ترجمہ کیتا میاں محمد بخش رحمت اللہ علیہ جو سبحان اللہ بولو تو چلیے میاں صاحب دے مدار دے ودی نو ستے خیرہ میاں ہاتھ چوکے بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ کلم اٹھائی تے آپ فرما دینے کچا رنگ للاری والا تے چڑھدا لیندہ رہندا پر عشق تیرے دا رنگ محمد چڑھیا پھر نہیں لیندہ حضرات گرامی آخری گلاں مد لے کے جاما جلدی نہ شارٹ کٹ کر کے مدینہ طیبہ حضور آگے سواری آگئی کوئی چودری کہندہ سونیا میرا پرونا بان کوئی کہندہ سونیا میرے والے آؤ تو اٹھا جننے غلام بادش بھی آنگے انہوں دا بھی بندوبست میں کرانگا سونیا میرے والے آؤ سونیا میرے والے آؤ تو کئی ماڑے چھتاں تے چڑھ گئے نے تو چھتاں تے چڑھ کے نبی کریم نے عرض کر دینے کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ نبی کریم نے مل کے آواز مار کے آنکھوں کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ گناہگارا نے تیرے راہ حملے یا
سواری ٹر دی جاری میرے نبی نے فرمایا سارے پیچھے ہو جاؤ میری سواری نو پتہ ہے میں کدے بوہے تے جا کے رکنا ہے سواری ٹر دی ابو ایوب انصاری دے بوہے تے آئی تے خالد بن زید جدہ نہ آئے 31 سال عمر ہے مکان ڈبل سٹوری ہے او مکان ڈبل سٹوری اتھے آکے نبی کریم دی سواری رکی سارے بول کے آخر نے ابو ایوب انصاری بار دے ویخ لیں رب دے عرشاں دا پرونا آج تیرا پرونا بنے آئی آج تیرا پرونا بنے آئی کملی والے آقا اندر آگئی تے ابو ایوب انصاری نبی کریم نو والا مار دے سن نبی کریم دی آمد دو پہلا سجدے جے رو گئی دعا ماں کر دے سن ماں یا اللہ میں بڑا ماڑا ماں ایتھے بڑے بڑے چودری نہیں تے رو کے نبی کریم نے وعدہ مار کے کہندے ہون گئی اے کھلی مست کلندران دی اے کھلی مست کلندران دی ایتھے چاندی پا جا اج دی رات ایتھے قدم مبارک رکھ کے تے اینو عرش بنا جا اج دی رات بس آخری گل کر کے تقریر ختم کرن لگا میرے کملی والے آقا اندر آگئی او جڑا ڈبل سٹوری مکان نہیں میرے نبی نے فرمایا ابو ایوب انصاری خط لے کے آئی او جڑا تبا ہماری دا خط ابو ایوب انصاری نبی کریم دی بارگاہ چ خط لے کے آئی میرے نبی نے خط کھول کے پڑھے آئی اتے لکھے سونے آئی میرا سلام قبول کرے آجے تو اڈا کلمہ میں پہلے پڑھ چلاؤ آئی پتہ نہیں میری انی زندگی ہوئے کہ نہ ہوئے کہ سونے تانو بظاہر بے خوشکائی میرا نا تو پاہ میری گرامی قدر حضرات آخری گل کردہ سونے آئی اے ڈبل سٹوری مکان بھی تو اڈے باپ سے بنایا ہے سونے آئی کوئی عرض کرنا آئی جدوں کل قیامت والے دن جتھے اپنے عاشقاں دی گنتی کریں گا سونیاں بیچا میرا بھی نام لکھ لے آگئی تے ابو ایوب انصاری عرض کی سونیاں جگنو انج لگی دائے تسی پرونے بن کے آئے خط کھول کے پتہ چلی آئے پرونے تسی نہیں پرونا میں بن کے اڈی کا کردہ رہا